حضور دے رنگے ہوئے فرشتے میں دے مدنی کو وضو کروایا، حضور دا پانی بھی جمع فرمایا، حضور دا جبہ بھی لا مکان تو جنت کنوایا، حضور دا امامہ بھی ست ازمانے کنو پرو جنت چوایا۔ جدہ گھوٹ بنتے میرا محمد براق دے نیرے آیا، براق حضور کو دیکھتے خوشی وچ جھمارا لرنگ رسایا۔ جبریل کبریز گیا دے براقا دیکھتا صحیح کل نبیین دا سردار تے دے اتے چڑھی پیا کریں دے ایک ٹپے کی ہے تے صدقے بنجا ایک غریبیں دے واروں تے ہینیں دے واروں میرا محمد دا ڈھاچ سرکار فرمانے جبریل میں محمدی کھنا اے میرے سامنے کو در کے پیاریں گی نا دے در کے ہی کو او تا در کنو پسینہ پسینہ تھی گے حضور وٹ پہ والے دن جبریل آدھے یا رسول اللہ ایک کیوں پیا نچدا طرف دا فرمائنے جبریل ایدہ نچن مغروری کنو کائنی مجبوری وہ ایندہ نچانے جیڑا پنان دی دلیلے محبوب کنو کچھ گھنان دی دلیلے منگوے براقا کیا مگ دی اللہ کرے آپاوی منگن سکھ پمہوں براقانگے حضور فرمانے منگ کیا مگ دی ادھے تیرا در ہو میرا سر ہو میرا دل ہو تیرا گھر ہو تمنا مختصر سی ہے مگر تمہید طولانی آدھے کریمہ میں آدھا جی میں آج منت لئی وے دی میں کو قبول فرمائی وے دی محبوبہ جدہ قیامت دی دیوار ہو سے 40,000 براق تیرے روزے تے تیری انتظار ہو سے اتھائی موجود ایہو خاکسار ہو سے سیاں منت لامی جی میں آج موقع دیتی ہونی بھی محبوبہ میں کو قبول فرما سرکار فرمانے رونا براقا موقع تے آمن تے دے ذمے قبول فرماون میں محمد دے